سدا نہ باغ بلبل بولے تے سدا نہ باغ بہاراں سدا نہ ماپے حسن جوانی تے سدا نہ صحبت یاراں او قدر پھلاں دا گرج کی جانے تے مردے کھاون والی او قدر پھلاں دا بلبل جانے تے صاف دماغاں والی اگے سنو قدر نبی دا ایک ہی جانن اوے قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے او قدر نبی دا جانن والے سوتے نہیں وچ مدینے کہرام مچ گیا پورے مدینے اندر اللہ دے نبی فوت ہو گئے ماں سیدہ فاطمہ زہرا دے روات دین والے جملے ابا جی تسی اپنی بیٹی نو چھوڑ کے جنت اندر ڈیرے لا لینے آج تو بعد جبریل بھی زمین تے نہیں آئے گا زبیر جبریل دا بھی قیامت تک واسطے آنا بند ہو گیا ہے ماں فاطمہ زبد دے بندن ٹوٹے تے بولیاں لوگو میرے ابو جام دی فوتگی دی خبر صبحی آلے فرشتے نو کون دوے جڑا فرشتہ جبریل میرے ابو جام تے قرآن لے کے آمدہ سی ہائے سونے ہو اے میرے نبی دی بیٹی دے تاثرہ جے میں بلال نو بیکھاں تے بلال ہے جو ڈگا پیا نکر دے اندر بلال پہ ہوش ہو کے نبی دا پروانہ گر گیا تے جناب عمر نے تلوار بار کٹ لئیے وہ کی ہویا ہو کوئی خبردار کوئی نہ آکھے محمد رسول اللہ دنیا تو چلے گئے نے کوئی نہ آکھے میرے نبی نہیں جا سکتے دنیا تو میرے نبی میرے محبوب میں نو چھوڑ کے نہیں جا سکتے ادھروں جناب بکر آئے انہاں پکڑیا جناب عمر نو تے نال آیت پڑھی ہے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ اور دوسری بھی آیت پڑھی ہے اور لوگو دنیا اندر نبی دے صحابہ پریشان 10 میں 12 ربیع الاول نو خوشیاں کنج مناواں مینوں مدینے اندر کہرام مچیا پیا نظر آندا ہے اور جنہوں اللہ دے نبی فوت ہوئے نے مدینے اندر 12 ربیع الاول نو ماں فرماندیاں نے پورے مدینے اندر خندیرہ چھا گیا ہے اور اللہ دے پیغمبر علیہ السلام دی قبر پاک کھودن دی واری آئیے صحابہ نے اختلاف کیتا ہے اللہ دے پیغمبر دی قبر کتھے کھودی جائے حضرت عمر حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے میں نبی دی زبان چ سنیا ہے نبی جتھے فوت ہوندا ہے قبر نبی دی بھی اوتھے ہی اسے جگہ تے بنی جاندی ہے ہن پیغمبر علیہ السلام دے کپڑے اتارے جان کے نہ اتارے جان میرے نبی نو کفن دتا جائے تے کنج دتا جائے با صحابہ کہندے نے کپڑے اتارے جان تے اس دورانی اندر مسجد نبی دے اندر تمام صحابہ نو ابوبکر تو لے کے سارے صحابہ نو اللہ نے نیند دے دی دیئے تے نیند دے اندر پیغام دیتا ہے اوے خبردار نبی دے یارو میرے محمد دے کپڑے نہ اتارے آجے انہاں کپڑیاں دے ہوتے کفن دے دیو کفن دیتا ہے میرے نبی نو غسل دیتا ہے تے کنج دیتا ہے حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ فرماندے میں اپنے نبی دے جسم مبارک نو اپنے سینے دے نہ لگایا ہے حضرت عمر نے ابن عباس چچا نے غسل دیتا ہے میرے محبوب علیہ السلام دے صحابہ ہن جناب پیغمبر دا جنازہ پڑھیا جائے کہ نہ پڑھیا جائے اختلاف پیدا ہو گیا ہے صحابہ کہندے نے کیڑا بندہ ہے جڑا جرت محمد دے جنازے دی کردا ہے کیڑا بندہ ہے جڑا نبی دا جنازہ پڑھاوے صلی اللہ علیہ وسلم اوے نبی نال اونچا بندہ ہوئے گا تے جنازہ پڑھائے گا میرے نبی دا 2 دن کفن پاک جسم پاک پیار ہوا ہے میرے نبی علیہ السلام دے صحابہ دوروں آ رہے نے روئی پی جا رہے نے تے 5 نمازاں بھی پڑھی جا رہے نے میرے محبوب علیہ السلام روایت صحیح بخاری اندر اوے گل سنو میرے محبوب علیہ السلام میں گل 2 منٹاں اندر ختم کرا میرے محبوب علیہ السلام دے صحابہ پہلا مرد آئے 10 دیاں ٹولیاں اندر میرے نبی دے چہرے دا دیدار پاک کر کے چلے گئے پھر عورتاں آئیاں نے نبی پاک اپنے رسول دے چہرے دا دیدار پہ کر دینے پھر عورتاں پھر بچے پھر غلام آج میرے پیغمبر محمد
صلی اللہ علیہ وسلم نو کمبدے ہتھاں نال ابن عباس نے چکیا میرے نبی دی قبر پاک کھودی گئی ہے تے لحد والی کھودی گئی ہے لحد والی میرے نبی نے کہا سی میری قبر لحد والی کھودی آ جائے اللہ دے پیغمبر دا جسم پاک اتارے آ گیا قبر دے اندر ہن قبر دے اندر اتارے آ تے مٹی پائی جا رہی ہے ایک بی بی پردہ کر کے تے قبر دے کول کھڑی ہو گئی ہے تے او دا ترجمہ کسے کیتا ہے وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڈیا وے تسی تو ہے سو پاک نبی تو جانا کول کما دے پھر دسو گا ایسے پیارے مکھڑے کیوں کر اندر خاک چھپا دے تے اے فاطمہ نبی دی تھی فاطمہ تے سیدنا بلال تے صحابہ کہندے نے نہیں فاطمہ کچھ نہیں رہ گیا بس ہساڈے نبی دے جان تو بعد ہوشاں بھی بھول گئیاں نہیں فاطمہ کچھ نہیں رہ گیا بس ہساڈے ورت گئیاں تقدیراں ہوش حواس ہو گم ہو گئے تے بھول گئیاں تقریراں بابا بلال کہندا میں مدینے نہیں رہنا بلال کہندا چھڑ دیو مینوں میں مدینے نہیں رہنا مینوں اپنا نبی نظر نہیں آندا میں مدینے نہیں رہنا ادھروں جناب بلال مدینہ چھوڑ کے ٹر گئے کافی دن ہی گزر گئے نے ایک دن مدینہ منورہ اندر حسن و حسین دی آواز آئی ہے اوہ نبی دے صحابیو میرے نانے دے صحابیو او ویکھو نبی دا بانگا بلال آ رہا ہے بلال آیا ہے تے سارے کہن لگ پیا بلال او تیرے جان تو بعد نبی دی آواز بھی بند ہو گئی بلال آنا نبی دے زمانے دی ذرا زانی کہہ کے سنا دے حضرت بلال کہندے نا نا اے نہ کہو میرے کو کئی نہیں جے جانی حضرت حسن و حسین فرماندے نے چاچا بلال آج نانے والی اذان سنا بلال آئے نے تے اذان کہن لگ پہ نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد اوہ تکبیر مسجد والی لوریو علی محمدی بلال دی زبان تے آیا ہے بلال بے ہوش ہو کے غش کھا کے زمین تے گر گیا ہے دس میں کمیں خوشیاں مناواں اے دن 12 ربیع الاول دائے نبی دی بیٹی فاطمہ نے غم کیتا ہے 6 مہینے بعد دنیا تو ٹر گئی ہے اوے سونیو نہ گل کرنا کلو نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون میرے نبی فرماندے اگر مینوں ڈر نہ ہوے اب موت دی آخرت دی فکر کرو آپ فرماندے نے قبر دا عذاب جزا سزا پر حق ہے اگر مینوں ڈر نہ ہوے تے میں ان یسمعکم من عذاب القبر تے میں لوگاں نو اللہ کو حکم منگا اللہ پاک کو دعا کراں اللہ مردیاں دے اوتے پین والا برزخی عذاب تے اودیاں آوازاں تانوں اپنے کناں دے نال سنا دے پھر میں ڈر جانا کدھرے تسی قبر دے عذاب دی آوازاں سن لیاں تے تسی اپنے مردے قبر وچ دفن کرنے نہ چھڑ دو وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ لوگوں کم کرو جڑے اللہ تے رسول نے حکم دیتا ہے انہاں کماں تو باز آ جاؤ اور ربیع الاول دے اندر بانسریاں کٹ کے ربیع الاول دے دیاڑے نو جناب آپ مسلمانوں تسی او کام کیتے جڑے قرآن وچ نہیں پیغمبر دے فرمان وچ نہیں توبہ کرو قائدہ تے وے کہ ربیع الاول دی نبی دی آمد دی خوشی اندر داڑھی رکھی جاوے وہ نبی دی آمد دی خوشی ہے نا کنے کو سنی بھرا نے داڑھی رکھ کے نمازی پڑھتے ہیں کنے بھابی نے جڑے سنی نمازی پڑھتے ہیں نبی پاک دی آمد دی خوشی اندر اے تانا نہ ماریا کرو بھابیاں ساریاں نو خوشی ہے نبی دی آمد دی لیکن نبی دی آمد دی خوشی سانو چج نال کرنی چاہیے نا چج نال اللہ کو دعائے اللہ نبی پاک دی گلاں منن دی توفیق عطا فرمائے اللہ 5 نمازاں وقت تے پڑھن دی توفیق دے اور نبی علیہ السلام نے شروع تے بھی گل کی تسی اینڈ تے پہنچے ہو کہ نبی علیہ السلام نے اپنی چاہے وفات دا تسی دن کہو
یا ولادت دا چلو مان لو نبی علیہ السلام ولادت دنیا تے پیدا ہو کے آئے تے نبی علیہ السلام نے اپنی ولادت دا دن دسیا تاریخ دسی تاریخ نہ کسی بھابی نو پتا نہ سنی نو پتا نہ دیوبندی نے دسیا اللہ دے رسول نے پوچھا صحابہ نے اللہ دے نبی آج سوار دا روزہ رکھ دے جے فرمایا سوار والے دن میں پیدا ہویا ہاں تے تاں میں روزہ رکھنا وا کہ ہن مسلمانوں جے تے نبی پاک دی آمد دی خوشی ہے تے نبی پاک نے اپنی پیدائش والے دن کی کیتا ہے تے روزہ رکھنا ہے نا توبہ توبہ مر جاؤں گے مسلمان روزہ نبی پاک دی دن خوشی دن ہوئے خوشی دا ولادت دا تے وڈی عید ہے تے ساڈے مسلمان ایک کام کر کے تے ثابت یہ کرتے پہنے کہ ایک او نیکی ہے جڑی اللہ دے نبی نو یاد ہی کو نہیں سی عید میلاد النبی والی او نیکی ہے جڑی اللہ دے رسول بھی بھول گئے سن نیکی کرنا جناب صدیق بھی بھول گئے سن فاروق اعظم بھی بھول گئے سن عثمان غنی تے علی المرتضیٰ بھی بھول گئے سن اور رب دا واسطہ میرے مومن بھراوو نبی پاک نے اپنی ولادت اپنی پیدائش والے دن روزہ رکھیا جے جاؤ بریلوی مولویاں نو پوچھو بھابی مولویاں نو پوچھو دیوبندی شیعہ نو پوچھو کہ اللہ دے نبی نے اپنی ولادت دی خوشی دے اندر اپنی ولادت والے دن کی کیتا سی ہن بول دے نہیں جی تے روزہ رکھنا ہے نا ماشاءاللہ سوار دا رکھنا ہے سوار دا اور کسی دن دا نہیں رکھنا سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ